انسان تے اوکھا بھارا ویلا آ جائے تے انسان نو اپنے بچپن دے یار اپنے بیلی یاد آندے نے۔ ابو جہل نبی اپنے یار نو خط لکھیا کہ فوراً مکے پہنچ میں مشکل چا۔ صبح صبح حبیب یمنی مکے پہنچ گیا۔ ابو جہل مکے دے بارو دا استقبال کیتا تے دے کنہ چ روئی دے کے کہنے لگا کہ جن دن مکے رمیں اپنے کنہ چ روئی نہ نکالی۔ حبیب نے پوچھا وجہ کی ہے؟ ابو جہل کہنے لگا وجہ تینوں حویلی چل کے دساں گے۔ ابو جہل نے حبیب یمنی نو نال لے آتے اپنی حویلی لے کے آیا۔ مکے دی حویلی دے اندر ابو جہل دی حویلی چ بہت مکے دے قریش دے چودھری تے سردار سارے عتبہ عتیبہ شیبہ سارے کافران دے سردار بیٹھے۔ حبیب آ کے بیٹھ گیا کہ ابو جہل نو کہنے لگا تیرا رنگ کیوں اڑیا، کیوں پریشان ہے، مینوں کیوں ایڈی اجلت جلدی چ بلایا؟ ابو جہل کہنے لگا کہ یار میں تیرے نال اپنا ایک مسئلہ شیئر کرنا چاہنا، اصل کہ میں بڑا پریشان ہاں۔ تینوں پتہ ہے کہ میں چودھری ہاں، مکے دے اندر میرا ایک مرتبہ تے مقام ہے، لوگ مینوں ابو الحکم کہندے نے، حکمت دا باپ، تنائی دا باپ۔ کہنے لگا کہ سارے میری چودھر مان دے سن، برادری کے میرا ایک بتیجہ لگ دے، نام او دا محمد۔ حبیب کہنے لگا نام تے بڑا سونا ہے۔ ابو جہل کہنے لگا پوری گال تے سونا، تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے، لنگر ہے نا، تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو۔ آپ بندہ سبحان اللہ کہیں جو گاؤ جانا ہے، جڑا کھا کے آیا ہو بولے سبحان اللہ۔ ابو جہل کہنے لگا پوری گال تے سن، کہنے لگا وجہ کی ہے؟ کہنے لگا 40 سال محمد نے ساڑھے چ گزارے نے، اسی انہوں صادق تے امین کہتے رہے، انہیں بڑی سونی زندگی گزاری ہے۔ آج وہی 40 سال گزرے نے تو عجیب گلہ کرن لگ پہ ہے۔ حبیب پوچھتا گلہ کی کر دیں، کہنے لگا کہ وہ کہندے نے کہ میں اللہ دا نبی بن کے آیا، آج جڑے کعبے چ 360 بت نے نا، اس سارے جھوٹے نے، ایک ہی رب سچا ہے جڑا نظر بھی نہیں آتا۔ وہ کہندہ ہے کہ انسان نے مر کے دوبارہ زندہ ہونا ہے تو ایک قیامت دا دن آنا ہے تو جڑا رب نظر نہیں ہوتا انہوں عملان دا حساب کتاب دینا ہے۔ ابو جہل کہنے لگا کہ یار تو سیانہ بندہ ہے، میں تینوں اس واسطے بلایا کہ تو پریادہ بندہ ہے، یا تے محمد نہ گل بات کر کے انہوں سمجھا، اگر گل بات نہ کم نہ بنے تو پھر تو حکیم ہے، سنیا تو حکمت بڑی کرنا ہے، بڑا مشہور حکیم ہے، محمد نو دوائی دے، جے دوائی نال بھی کم نہ چلے تے پھر میں یہ بھی جاننا کہ تو دم بھی کر لینا ہے، محمد نو دم کر، یا تے دم نہ ٹھیک کر یا دوائی نہ کم ٹھیک کر یا گل بات نہ ٹھیک کر، میں بڑا پریشان ہاں۔ حبیب کہنے لگا تیری پریشانی دی وجہ کی ہے؟ کہنے لگا انسان دوبارہ زندہ ہو کے میں سکتا ہے۔ حبیب بڑا سیانہ سی کہنے لگا گل تے ٹھیک ہی کر دینے۔ ابو جہل کہنے لگا گل کی میں ٹھیک جڑا انسان مر کے مٹی مچ مل جاوے او دوبارہ زندہ ہو کی میں سکتا ہے۔ تے حبیب بول کے کہنے لگا جڑا رب بندے نو پہلی وار بنا سکتا ہے او دوجی وار بھی بنا سکتا ہے۔ او جڑے رب نے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتن اخرى، او جڑے رب نے انسان نو مٹی جو بنایا پھر مٹی چ ملا لوے گا، وہ فرماندہ سا پھر مٹی جو پیدا کر لوانگے۔ ان پڑھا قرآن ایتھے بھی، جدو تسی نہیں بول دے پھر میرے کو نہیں پڑھیا جاندہ، زور لگا کے بولو سبحان اللہ۔ اللہ نے رجا فرمایا قل یحییہا الذی انشأہا اول مرہ وہو بکل خلق علیم۔ پروردگار نے فرمایا معبود تسی انہاں نو کہہ دیو کہ جڑا رب پہلی بار مٹی جو بنا سکتا ہے اور رب دوسری بار بھی مٹی جو بنا سکتا ہے۔ حبیب کہنے لگا کہ میں نو کیوں بلائے؟ ابو جہل کہنے لگا کہ یار تینوں پتہ میری بت بناون دی فیکٹری ہے، میں بت بنا کے بیچنا میرا آئی کاروبار ہے، تینوں پتہ میرے بت بڑے مشہور نے، آؤ ملک شام تک
ایران تک، عراق تک، ہند تک لوگ میری فیکٹری چو بت خرید کے لے کے جاندے نے تے جے محمد دا دعویٰ مان لئیے کہ رب او ہوندا جڑا نظر ہی نہیں آندا تے میری تے فیکٹری ہو گئی بند، کیونکہ او کہندا رب ہر جگہ موجود ہے تے لوگاں بت کیوں رکھنے نے، او رب تے ہر جگہ موجود ہے۔ پھر میرا تے کاروبار بند ہو گیا تے میری تے چودر مکھ گئی جو محمد دا دعویٰ مان لئیے، لہٰذا محمد نو سمجھاتے دم کر۔ ایک پہلا دم کرن نہیں آیا، ایک پہلے بھی بلایا سی ابو جہل نے دم کرن واسطے، او دا نام سی زماد، عرب دے اندر بڑا مشہور سی دم کرن والا۔ ابو جہل دی پارٹی نے بلایا میرے نبی نو دم کرن واسطے، زماد آ کے جدو میرے نبی دے سامنے بیٹھا نا تے انہیں اجے دم شروع کیتا نہیں تے میرے نبی شروع ہو گئے۔ کون ہے دیوالی فرمان لگے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللہ فلا مضل له ومن یضلل فلا ہادی له۔ اجے انہی میرے نبی فرمایا تے او جڑا دم کرنا آیا سی نا او ہو گیا بے دم۔ میرے نبی چپ کیتے تے زماد کہنے لگا جی ایک باری پھر پڑھیا جائے، نبی پاک دوبارہ پڑھیا، کہنے لگا ایک باری اور پڑھیا جائے، تیسری بار پڑھیا تے قدمہ تے ہاتھ رکھ کے کہنے لگا ہن کلمہ پڑھایا جائے، ہن کلمہ پڑھایا جائے۔ او جڑا دم کرنا آیا میرے نبی دا کلمہ پڑھ کے بے دم ہو کے جا رہا، او بے دام ہی وک گیا میرے نبی دے بازار وچ، جڑا میرے نبی نو دم کرنے واسطے آیا اج حبیب نو بلایا گیا۔ تے ابو جہل کہنے لگا میرے بچپن دا یار ہیں، میری مشکل دور کر۔ سارے مکے دے چودھری ابو جہل دی حویلی چو بیٹھے، حبیب کہنے لگا ٹھیک ہے بلاؤ محمد نو، ہن تقریر شروع ہے۔ آج میں سنائیے تو انہوں تمہید تقریر ہن شروع ہونے لگی ہے، میں تو انہوں بس گراؤنڈ بنانی سی تقریر واسطے میں لایا جتھے میں تو انہوں پوائنٹ تے لیانا سی۔ ابو جہل نو کہنے لگا کہ بلاؤ محمد نو۔ ابو جہل کہنے لگا بلا دے دے وہاں پر پہلے دس کرے گا کی لگا کرنا کی ہے میں حکیم جدو محمد ہون گے میرے قریب آگے بیٹھن گے میں انہاں دی نبض پکڑ کے دس دیواں گا مسئلہ کی ہے او میں دی دوائی دے دیواں گا۔ ابو جہل کہنے لگا نا نا ہاتھ پھڑ لئیے گل مک جاندی ہے۔ حبیب کہنے لگا بجا کی ہے، ابو جہل کہنے لگا آئی تے بجائے ہاتھ تے پھڑنا ہی نہیں، او دا ہاتھ پھڑ لئیے اے ہاتھ پھڑ کے رب دے ہاتھاں وچ پھڑا دیندا۔ او تے جدا ہاتھ پھڑ لوے ید اللہ فوق ایدیہم، او ہاتھ پھڑ کے رب دے ہاتھاں چی پھڑا دیندا ہے، کیونکہ او دے ہاتھ رب اپنے ہاتھے آکھے ہو بھی کافر جیڑا وقت آکھے، او دے ہاتھ رب اپنے ہاتھے آکھے، او تے ہاتھ پھڑ دائی تے خدا دے ہاتھ چی پھڑا دے دائی۔ گرامی قدر حضرات تائیوں تے جڑا میرے نبی دی بارگاہ چاندے ایک لمحہ بیٹھ دے تے میرے نبی انہوں تقرب الہی عطا فرما دیندے نے، انہوں رب دا قرب عطا کر دیندے نے، ایسا قرب کہ میں تے تُتی تے سارے ولی تے نبی سارے ولی سارے اتاد سارے انبیاء تو علاوہ جتنے کائنات دے اندر نبیاں تو بعد آئے غیر انبیاء ساری زندگی عبادت کرے تے صحابی دے برابر نہیں ہو سکتا۔ کیوں؟ کیونکہ صحابی نے محمد دی زیارت کی تھی ہے، پتہ لگ گیا جیڑا رب دا قرب صحابی نو ہے وہ کسے ہور نو، انبیاء تو بعد سارے نو جیڑا قریبی رب نہ تعلق ہے۔ میرے نبی نے فرمایا میرا عام امتی ایک احد پہاڑ جنہ سونا خیرات کرے تے صحابی ایک مٹھی جوان دی خیرات کرے۔ فرمایا امتی دے پہاڑ سونے خیرات نالو رب نو میرے صحابی دی مٹھی جوان دی پھر بھی سونی لگ دی ہے، برابر نہیں ہو سکتے۔ کیوں؟ صحابی نے مصطفیٰ دی زیارت کی تھی ہے، پتہ لگ گیا انہوں نے جنہ محمد دا قرب ہے انہوں ہی انہوں نے خدا دا قرب ملیا ذات مصطفیٰ دے صدقے۔ کہنے لگا ادا تھا پڑھئے رب دے ہاتھاں وچ پھڑا دے دائی،
हबीब कहने लगा चलो मैं हाथ नहीं पकड़ांगा, एक बारी बुलाओ ते सही। अबू जाल कहने लगा बुला ते देवा, करेगा की? कहने लगा करना की है, जब मुहम्मद आउणगे मेरे करीब आके बैठणगे ते मैं उन्हां दे नाल गलबात करांगा, उन्हां दियां गल्लां तो मैं समझ आउणा है, दिमागी तवाज़ुन किवें दा है उवें दी दवाई दे देवांगा। अबू जाल कहने लगा ना ना गल कर लईए गल मुक जांदी है। हबीब कहने लगा वजह की है? कहने लगा आई ते वजह है एडियां मिठियां गल्लां करदा ही गल्लां गल्लां च पत्थरां तू कलमे पढ़ा लैंदा। नारे तकबीर, नारे रिसालत, नारे रिसालत, अजमत व शान मुस्तफा, नारे हैदरी। सुन्नी मां दा पुत्र बोले सुभान अल्लाह। कहने लगा वो ते एडा मिठा बोल दे कि गल्लां गल्लां च पत्थरां तो ले चला हज़रत मियां मुहम्मद बख्श दे दरबार उत्ते। मियां मुहम्मद बख्श आर पे खड़ी गए ना जदों मेरे नबी दी मिठी जी उस बोली वाले आर पे खड़ी रहमतुल्लाह अलैह फरमा दे कख सवाद ना एक अख सवाद ना ए मिश्री अंदर कंडावी चख डिठिया इना सारिया चीज़ा नालो ए गल्लां नबी दिया मिठिया। इन्हां सारियां चीज़ां नालों गल्लां नबी दियां मिठियां। कहने लगा वो ते मिठा ही बड़ा बोल दे, पत्थरां तू कलमे पढ़ा जानदा है ते सुकियां खजूरां ते गूंगियां थी गल्लां ते डुबियां बेड़ियां तरा जानदा है। कहने लगा तेनू की दसां। अबू जाल कहने लगा जे कल दी गल ही मैं 6 कैंकरियां लैके गया मुट्ठी विच ते जाके अबू जाल कहने लगा जे नबी है ते दस मेरी मुट्ठी विच की है। हुण जाग दिओ। कहने लगा जे नबी है ते दस मुट्ठी विच की है। कई बेली कलमा नबी दा पढ़ के कहते हैं नबी नू दीवार दे पिछे दा नहीं पता, प्यार नाल भुका के आख्या करो तेरे नालू ते अबू जाल नू बहुता पता है। ओ की कह रहा जे नबी है ते दस मेरी मुट्ठी विच पता चल गया। अबू जाल नू पता सी कि जेड़ा नबी होवे ओ दस लैंदा मुट्ठी विच की है। भाई सवाल दे विच ही जवाब है ना। कहने लगा जे नबी है ते दस मुट्ठी विच की है। अगो नबी पाक मुस्कुरा के फरमान लगे आका दी नबूवत हुई कि मैं दसा मुट्ठी विच की है। कहने लगा फिर नबूवत की होंदी है? फरमाया नबूवत एवे ना जो मुट्ठी विच ओ दसे मैं कौन आ। अबू जाल कहने लगा हबीब यार तेनू की दसा। मैं हस के आख्या जो मुट्ठी विच ए ते बोलदा ही नहीं। ते नबी पाक मुस्कुरा के फरमान लगे लै फिर अज पिया बोलदा ही। अबू जाल कहंदा फिर मैं तेनू की दसा यार मैं मुट्ठी लाई ना जदों कन्ना दे नाल ते हाथ मेरा मुट्ठी मेरी कब्जा मेरा कैंकरियां मेरियां ते कलमा मुहम्मद दा पियां पढ़ के मैनू ही पियां कहदियां है ते असी भी पत्थरां पर तू होरे किवें दा पत्थर होए। वो तेनू मुहम्मद ही समझ नहीं आ रही। कहने लगा वो पत्थरां तू कलमे पढ़ा जानदा है। हाँ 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 जो आओ ना मुरीद के वाले चलिए तसव्वुर ते तखय्युल च मदीने ते मक्के ते जाके उन्हां कैंकरियां नूं पुछ के आइए ओ पत्थरो ओ तुसी ते बोलदे ही नहीं, तुहाडी ते बरादरी नहीं बोलदी ते तुसी अज किवें बोले। ते पत्थरां चों आवाज़ आवेगी उंज असीं नहीं बोलदे पर जेड़ा मुहम्मद दी इज्जत दी बारी भी ना बोले ओ कोई गैरतमंद ते नहीं ना होंदा। जेड़ा मुहम्मद दी इज्जत बार भी ना बोले ओ कोई गैरतमंद ते नहीं ना होंदा। तो मैं दे आगा पत्थरा तू कलमे पड़ा जानदा है ते सुकिया खजूरा
तीनों जिन्हों आंदा मिल के नाल पड़े ओ पत्थरां तू कलम बड़ा जानदा है ते सुकियां खजूरां मैनू याद है कि तुहानू आंदा हाथ खड़ा करके लहरा के मेरे नाल अपने नबी दी नात पढ़ो नौजवानों ज़ुबान अल्लाह ने दी है सब वास्ते कि मेरे यार दियां नातां पढ़िया करो पत्थरां तू कलम बड़ा जानदा है ते सुकियां खजूरां उगा जानदा है ओ डुबे बेड़े तरा जानदा है ते गूंगिया की गल्ला करा जानदा है ओ पत्थरा तू कलम पढ़ा जानदा है अबू जाल कह लगा जो आ जावे तो दे ना गल ना करी गल मुक जानी गल नहीं करनी हबीब कह लगा अच्छा चलो गल भी नहीं करते बुलाओ तो सही अबू जाल कह लगा बुला तो देवा पर पहले दर्श करेगा कि उच्चा बोलो मोतियां दी सरकार सुभान अल्लाह बोलना हर बंदे दे बस दा ते रोग ही नहीं ना सियाने कहते ने बड़े लोगों के कद नहीं बड़े होंदे दिल बड़े होंदे ने दिल दरिया समुद्रों डूंगे दिल दरिया वर्गा होवे समुद्रों डूंगा होवे विच इश्क मुहम्मद दियां लहरां होण सोने दा नाम आज सुभान अल्लाह आप ही निकलदी है कहन लगा मैं हाथ भी नहीं पकड़ांगा गल भी नहीं करांगा अबू जाल कहन लगा करेंगा की कहन लगा बस जदों उन्हां ए हवेली च दाखिल होना ना ते मैं ए इंज करके ना अख च अख पा के तकना है ते उन्हां दी अख दा रंग वेख के मैनूं पता चल जाना मसला की है ते मैं दवाई दे देनी है अबू जाल कहन लगा ना ना अख विच वेखना ही नहीं कहन लगा दी अख च वेख लईए गल मुक जांदी है हबीब कहन लगा वजह की है कहन लगा बिलाल ने ओदी अख च वेखे आई हुणे जदी मस्ती च रहिंदा है कि मैं मार के पूछना बिलाल दस मुहम्मद दा दामन छड़ना कि नहीं छड़ना ते बिलाल कहंदा जे ना छड़ा की करेगा असी कहने तेरी जान कढ़ देवांगे ते बिलाल कहंदा कर दे मेरी जान कढ़ दे जे मुहम्मद दा ईमान ही ना रहा मैं रब दी जान की करनी कहन लगा ओदी अख च ना वेखी फिर जो कहना पड़ेगा अख अख विच पा के तकिया सू मेरे दिल दे कर गया 100 टुकड़े कह लगा ओदी अख च ना वेखी एडियां सोहणियां यार दियां अखियां ने जिवें भर के सुराइयां रखियां ने उनकी आंखों की मस्तियां मत पूछ मैं कदे डूब जाते हैं कह लगा ओदी अख च ना वेखी गल मुक जानी कहन लगा चलो ठीक है मैं अख च भी नहीं वेखांगा पर बुलाओ तो सही अबू जाल कहन लगा बुला तो देवा पर पहले दस करेगा की कहन लगा ना मैं ओदा हाथ पकड़ांगा ना मैं ओदी अख च वेखांगा ना मैं गल करांगा बस जो ही मुहम्मद मेरे करीब आके बैठनगे ना सल्लल्लाहु अलैहि वसल्लम ते मैं बस ए इंज ना उन्हां दी महक सूंघ के ना ते मैं दस देवांगा मसला की है तो मैं उवें दी दवाई दे देवांगा इतना मैं सियाणा अबू जाल सारे चौधरियां वाल वेख के कहन लगा इनू कोई समझाओ कहन लगा हुण की होया है अबू जाल कहन लगा उन्हें सूंघण दी लोड़ भी केड़ी है उत्ते मक्के दी जड़ी गली चो गुजर जावे 8 दिन खुशबू ही मुहम्मद दी आउंदियां रहदियां ने उन्हें सूंघण दी लोड़ भी केड़ी है हाँ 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 गल सुना देवां सुभान अल्लाह मेरी मर्जी वाली तुसां अजे एक बारी भी नहीं बोली और जिदा खाइए जिदा अम्मी ने दसिया ना कि पुत्रा तू खा के मुहम्मद दे लंगर पलिया ओ बोले सुभान अल्लाह नौजवानों बाबा आ गया मेरे नबी दी बारगाह च मदीना तैयबा दी बस्ती ते बाबा आके कहने लगा या रसूल अल्लाह सुबह मेरी बेटी दी शादी है ते को तोहफा दियो मदीने दे लोग बड़े आशिक रसूल सन ना
ساری کائنات نو عشق سکھایا ہی انہوں نے. بابا کہنے لگا بیٹی دی شادی ہے تے کملی والے کو تحفہ ہی دیو. اسی بھی کوشش کرنے ہیں نا کہ ساڑھے مرشد خانے جا کے عرض کری دا کہ جی بیٹی دی رخصتی دا ویلہ تے کو دعا فرماؤ, کوئی مصلح دے دیں دا, کوئی قرآن مجید, کوئی تحفہ, کوئی تحفہ. بھائی توجہ میرے بار رکھو, تقریر میں کر رہے ہیں, کوئی مسئلہ لائٹ دا آنا جانا ہے, یہ لگا رہندا ہے. توجہ تقریر بار رکھیا کرو. حضور دا ذکر چھڑ کے بندہ جدو سجے کھبے ویکھے نا, پھر مدینوں آواز ہوندی ہے ساڑھے نہ سونا کوئی اور لب گئے جدے والے ویکھی جانا ہے. ذکر حضور وال توجہ رکھیا کرو بس. حضرت امام احمد بن حنبل کو بابا آیا تے انہیں عرض کی تھی میں ایک مسئلہ پوچھنا آیا. فرمایا جی بابا جی. بابا کہنے لگا جدو میں جوان سا تے میں بہت امیر سا, اللہ میں نے بیٹی عطا فرمائی, میں نے اپنی بیٹی نے شدید محبت ہو گئی تے میں اے منت منی کہ جدو میں اپنی بیٹی دی شادی کرنگا تے اپنی بیٹی نے جہیز کائنات دی ہر چیز دے مانگا. کہنے لگا بابا جی مسئلہ آج اے پیدا ہو گیا کہ میں آج بیٹی دی شادی کرنی ہے تے آج میرے جنہ غریب ہی کوئی نہیں, تے میں اپنی منت بھی پوری کرنی ہے کہ بیٹی نو جہیز کائنات دی ہر چیز دینی ہے, کی دیواں منت کی میں پوری کراں. حضرت امام احمد بن حنبل نے فرمایا جا بابا اپنی بیٹی نو جہیز قرآن دے دے, سمجھی ساری کائنات ہی دے دیتی ہے, کیونکہ کلن فی کتاب مبین. اللہ فرماتا سارا کچھ اس قرآن دے ویچے. اپنی اولادہ نو قرآن سکھایا کرو, اپنی بیٹیاں نو قرآن سکھاؤ تاکہ اگلیاں نسلوں نو قرآن سکھاون. اپنی اولادہ نو قرآن دی دولت دیو. ماں باپ اپنی اولاد نو جڑی سب تو اچھی چیز دیں دے نا, وہ کھانا نہیں, وہ پیسے نہیں, وہ سکول دی تعلیم نہیں, وہ قرآن ہے. تے جے تو چاہنا اپنی اولاد نو سب تو سب چنگا کچھ دے میں تے اپنی اولاد نو قرآن دی تعلیم دلواؤ. بابا بھی آیا نبی پاک کو کہنے لگا یا رسول اللہ صبح بیٹی دی شادی کو تحفہ عطا فرماؤ. نبی پاک نے فرمایا بابا او شیشی لے کے آ. بابا ایک شیشی لے کے آیا. فرمایا بابا او کھجور دی ٹہنی لے کے آ. بابا ٹہنی لے کے آیا. میری ملت نوجوانوں نبی پاک نے اس کھجور دی ٹہنی نہ اس طرح کر کے نہ بازو تو پسینے دا قطرہ مبارک اتاریا تے شیشی چ بھر کے فرمایا لے بابا تحفہ لے جا, بیٹی دلہن بن جائے تو انہوں اتر نہ لگاویں جو محمد دا پسینہ لگا دے ہوئے, آج میرا پسینہ لگا دے ہوئے. حدیث باقی جو دا بابے دی بیٹی دلہن بن گئی انہیں نبی دا پسینہ لگایا, او دا دماغ دولہ بلکی آیا انہوں بھی نبی دا پسینہ لگا دیتا. حدیث باقی چاہتا ہے انہاں دے گھر والوں کی اشارہ کر کے کہندے سن اے بیت المطیبین, اے خوشبو والیاں دا گھر ہے. علماء فرما دینے او دلہن تے دلہے جو نبی دی خوشبو نہیں ہوندی, اگوں جڑی اولاد جم دی رہی او دے وچوں بھی محمد دی خوشبو ہوندی. پسینے دا قطرہ دیتا میرے نبی, پر گالے تھے موک نہیں گئی. حضرت امام قسطلانی رحمت اللہ علیہ میرے نبی تو 850 سال بعد پیدا ہوئے. کتنے 850 سال بعد حضرت امام قسطلانی میرے نبی تو بعد پیدا ہوئے. آپ فرماتے ہیں جدو میں وڈیرا ہو گیا تقریباً نبی کریم تو 900 سال بعد آپ فرماتے ہیں میں مدینے دی اس دلہن دی نسل چو بچے ویکھے انہاں چو اجے بھی حضور دی خوشبو آندی سی, اور جنہوں پسینے دا قطرہ میرا ماہی ویج دے وے 1000 سال تک وہ دی نسل چو نبی دی خوشبو آوے. تو پھر نبی دی خوشبو دے کیا کہنے, کنی خوشبو ہوئے گی اس گلی وچو جتھو میرا ماہی گزر جاندہ ہوئے گا. ماہی جتھے پاب رکھ دا اتھے اگدہ سرو دا بوٹا, ایسی خوشبو. اور میں دیکھ در بڑھیا کرنا ایسی خوشبو نہیں ہے کسی پھول میں جیسی میرے نبی کے پسینے میں ہے, اور میں یہاں ہوں میرا دل مدینے میں ہے. ابو جال کہنے لگا نا انہوں سنگن دیتے لوڑ ہی نہیں, اتے جڑی گلی چو گزر جاوے خوشبووں اس محبوب دیاں یادی گانے. حبیب کہنے لگا پھر میں کرام بھی کی, نہ بد پکڑنی نہیں, گل کرنی نہیں, اکھے چ ویکھنا نہیں, خوشبو سنگنی نہیں.
تے میں کیویں علاج کراں؟ سارے مکے دے چودھری ابو جہل نوں کہن لگے چودھری صاحب ایک واری تے بلانا ہی پوے گا۔ ناچار ابو جہل تو گل نہ بنی، کہنے لگا چلو پھر محمد نو بلا کے لے آؤ، پیغام ملیا میرے نبی نو ذرا ابو جہل دی حویلی تے آیا جے۔ اجے نما نما اسلام دا دور سی، تاجدار صداقت حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے میرے نبی دے پہرے دار بن کے نال ٹرے، اما خدیجۃ الکبریٰ پیچھے پیچھے آ رہی ہیں دھیان رکھن واسطے میرے محبوب نو کوئی تکلیف نہ دے دے۔ عجیب ماحول سے اس ویلے مکہ المکرمہ۔ گرامی قدر حضرات، ادھر ابو جہل نے منادی کرا دی تھی کہ آج محمد ابو جہل دی حویلی آ رہے۔ منادی کرنے والا جدو نبی پاک دے کولوں گزریا تے حضور نے اے انج وے قد کیتی یا اللہ، ابو جہل نے منادی کرا دیتی ہے۔ اللہ فرما سونیا ویکھنا ساڈی بھی قدرت، پیسے ابو جہل دے پہ لگ دینے تے ڈھنڈورے تیرے نام دے پہ بج دینے۔ کملی والیا ویکھنا، ادھروں میرے نبی ٹرے، ادھر ابو جہل اٹھ کے کھلو گیا اپنی حویلی تے کہنے لگا خبردار آج کوئی چودھری محمد آمد تے اٹھ کے نہ کھڑا ہوئے۔ کہنے لگا تسی محمد ادب کر دیو، آمد تے تسی اٹھ کے کھلو جان دیو، خبردار آج تو بعد کوئی اٹھ کے محمد آیا کھڑا نہ ہوئے۔ انہوں کہندے نے قیام تعظیمی، یعنی کسی دی تعظیم واسطے اٹھ کے کھڑا ہونا۔ جمعہ دی نماز تو بعد سننی مسجد نبوی شریف والتے حضور دے روزہ انور وال منہ کر کے پڑھ دینا مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، تے کئی بولی پوچھا دینے اے کتھے لکھے آئے؟ اے جمعہ تو بعد کھڑیاں ہو کے نبی تے درود پڑھنا، وہ کہندے نے کھلو کے درود پڑھنا کتھے لکھے آئے؟ بیٹھ کے پڑھ لو، کھلو کے کیوں؟ اینا ادب نبی دا کر دیو، آب زمزم کھلو کے پیوی دا نا۔ بھائی امریکہ دا پانی ہوئے، پاکستان دا ہوئے، یورپ دا ہوئے، انڈیا دا پانی، پانی حکم ہے بیٹھ کے پیو، پر جدو آ جائے نا آب زمزم تے حکم ہے کھلو کے سر ننگا کر کے حاجیاں والی صورت بنا کے، کیونکہ حاجی بھی جدو حاج کردہ تو بھی سر تے ٹوپی نہیں نہ پہن سکتا، حاجیاں والی صورت بنا لے، حاج تے نہیں کر رہا پر جدو آب زمزم ہاتھے چاہوے کھڑا ہو کے کعبے وال منہ کر کے سر ننگا کر کے بسم اللہ پڑھ کے 3 گھنٹے چ پی، کیوں؟ فرمایا سارے بانی بیٹھ کے پی، اے نبی دی اڈی چو نکلیا نا اے دا ادب کرے نو اٹھ کے پی۔ پتہ لگ گیا جدو کسی چیز دا رب ادب کرانا چاہوے تے رب فرما دا پھر کھڑے ہو جاؤ، قیام تعظیمی کرو۔ لوگ کہندے نے کھڑے ہو کے درود پڑھنا کتھے لکھے ہے؟ اتحیات چ بیٹھ کے پڑھی دینا اللہم صلی علی محمد وعلی آل محمد پڑھ دیو نا، تے جدو ہوندہ نا نماز جنازہ تے اتھے پہلی تکبیر دے بعد ثنا تے دوسری تکبیر جدو پڑھ دینا امام صاحب تے اللہ اکبر کر کے کی پڑھنے ہیں؟ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت وسلمتا، اتھے کھڑے ہو کے کہنے ہیں درود بھی ہوئے نبی تے سلمتا سلام بھی ہوئے۔ پتہ چلیا او دی بارگاہ چ جدو جائیے نا او کدے بٹھا کے پڑھاندہ ہے تے کدے کھلار کے پڑھاندہ ہے۔ اللہ فرماندہ اپنے گھر تیرا دل کرے پڑھ یا نہ پڑھ، پر جدو میرے گھر آمیں گا نا تے میں کدے بٹھا کے یار تے درود پڑھایا کرانگا، کدے کھلار کے یار تے درود پڑھایا کرانگا۔ ابو جہل کہہ رہے خبردار آج کوئی اٹھے نہ محمد دے ادب، خبردار کوئی اٹھے نہ۔ اللہ نے فرمایا جبریل جی مولا، فرمایا ایک کہندہ یار آوے تو اٹھنا نہیں۔ جبریل عرض کی تھی یا اللہ حکم ہوئے، اللہ فرمایا فرشتیاں دی فوج لے جاؤ، پہنچ جاؤ ابو جہل دی حویلی، یا اللہ کرنا کی ہے؟ اللہ فرمایا ابو جہل دی حویلی فوج لے جا فرشتیاں دی تے ایک ایک چودھری دے سر تے ایک ایک فرشتہ کھڑا کر دے تے آپ کھلو جائیں تو چودھری ابو جہل دی جنت سر دے ہوتے، یا اللہ کران کی؟ فرمایا چوہی میرا یار پہلا قدم رکھے نا حویلی جو کرنا تو پھڑ کے چودھری کھڑے کر دے سارے، جیڑا یار دا ادب انج نہ کرے گا سی انج کرا لواں گے۔ ابو جہل جدو بھی آیا نا میرے نبی دے مقابلے چ انج جبریل فرشتے لے کے ضرور آیا۔ گل سنا دے وہاں اچھا بولو سبحان اللہ۔ میں جے لاہور جا کے ایک تقریر کرنی ہے تے مینوں اینی سبحان اللہ دے دیو میرا اتھے تک گزارا ہو جاوے۔ میدان بدر چ ابو جہل 1000 پہلوان لے کے آیا مدینے حملہ کرنے واسطے،
تے میرے نبی 313 غلام لے کے مدینے تے ٹر پے مکھیوں آ رہے تے میرے نبی مدینے ٹرے وہ جڑے مکے والوں ابو جال دے نال آ رہے اس سر تو لے کے پیراں تک لوہے دے لباس وچ لدے ہوئے تے آ جڑے مدینے 313 فقیر ٹرے نا جد کسے تلوار پکڑی کسے نیزہ پکڑیا کسے ڈھال پکڑی کسے بھالا پکڑیا تے آ جڑے 313 مدینے فقیر ٹرے نا وہ کھجور دیاں ٹوٹیاں ٹہنیاں لے کے مدینے ٹر پے نہ تیغو تیر پر تکیا نہ نیزے پر نہ بھالے پر بھروسہ تھا تو ایک سادہ سی کالی کملی والے پر او یار دے سہارے مدینے ٹر پے جدو آئے نا بدر دے میدان ادھر 1000 ادھر 313 میرے نبی جدو ویکھیا نا آج مقابلہ ہی کوئی نہیں سرکار رون لگ پے کون ہے دیوالی سجدے چ رکھیا سار سرکار نے رو کے عرض کی تھی میں مارا کھا کے 313 بنائے نہیں پتھر کھا کے 313 بنا کے لے کے آیا ہوں میں کڈیاں تے ٹر کے 313 بنائے نہیں عرض کی تھی لیلی چھت والیا جی آج اے مر گئے قیامت تک تیرا نام لینا والا زمین تے کوئی نہیں آوے گا اس درد دے نال میرے نبی روئے سرکار دی کملی کندیاں تو ڈگ پئی صدیقی اکبر نے آ کے جھپا ماریا عرض کی تھی کملی والے رونا او وے اللہ دی مدد آ گئی میرے نبی رو رہے ٹھنڈی جی ہوا چلی میرے آقا نے فرمایا کون ہے عرض کی تھی میں میکائیل فرشتہ آیا ہوں 1000 فرشتہ لے کے آیا ہوں نبی کریم سجدے چروئی جا رہے ٹھنڈی جی ہوا چلی فرمایا کون ہے آخیا میکائیل 3000 فرشتہ لے کے آیا ہوں میرے نبی سجدے چروئی جا رہے ٹھنڈی جی ہوا چلی فرمایا کون ہے آخیا جبرائیل 5000 فرشتہ لے کے آیا ہوں میرے نبی سجدے چروئی جا رہے آواز آئی ٹھنڈی جی آواز چلی فرمایا کون ہے عرض کی تھی میں اسرائیل ملک الموت آیا ہوں اٹھ کے فرمایا تو کدھر آئے تو تے جانا لینا نے کہنے لگا کملی والیا باقی ادھر آئے نے میں ادھر آیا جی باقی ادھر آئے نے میں گوانڈیاں والا آیا کملی والے تیرے غلامہ کل جدوں بھی آیا سلام علیکم طبتم فادخلوها خالدین تیرے غلامہ نو سلام ہی کرنا مانگا جدو ویڑے اجاڑنا آیا تیرے دشمنہ دے ویڑے ہی آوانگا پتہ چلیا جدو بھی ابو جال میرے نبی دے مقابلے تے آیا جبریل نال ضرور آیا میں دے تے واقعات سناواں تے حدیثاں پھریاں پڑیاں ان واقعات نے جدو جبریل مقابلے ان جو فرشتہ تے ایک ہی بڑا سی رب نے 5000 3000 تے 1000 تے انہیں کیوں بھیجے اصل 313 سن نا یار دے غلام تے انج جدو صحابہ مڑ کے ویکھنا سی تے 313 لگنے ادھر 1000 لگنے سن فرشتہ تے ایک ہی بڑا سی تباہی واسطے پر اللہ 1000 بھیج کے فرما سونے تیرے غلامہ دا دل نہ ٹوٹے ادھر 1000 نظر ہوں جدو مڑ کے ویکھنے ادھر 5000 نظر ہوں اے حوصلے ود جان تیرے غلامہ دے ماہیا اللہ نے پھر انہیں بھیجے لو بھائی ابو جال کہنے لگا اٹھے کوئی نہ ادھر میری سرکار جدو ابو جال دی حویلی پہلے قدم مبارک رکھیا نا تے ابو جال کہنے لگا کوئی اٹھے نا پر پہلے قدم مبارک رسول عربی جدو رکھیا نا ابو جال دی حویلی سارے چودری اٹھ کے کھڑے ہو گئے کالیں دیوالی ٹورے ٹورے لگی آ رہے جبرائیل نے پڑھ کے ابو جال دے کنہ تو کھڑا کر دیتا خرامہ خرامہ میرے آقا ٹورے ٹورے آکے اپنی جگہ تے بیٹھ گئے حضور نے فرمایا بیٹھ جاؤ سارے بیٹھ گئے ابو جال اجے بھی کھڑا ہے سرکار نے مسکرا کے فرمایا تو بھی بیٹھ جاؤ جبریل نے کن چھڑے ابو جال ڈگیا نہ دے کونی مار کے پوچھے چودھری جی کی آیا جائے کہنے لگا پتہ لگا ہی نہیں بنی کی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت عظمت و شان مصطفیٰ تاجدار ختم نبوت نعرہ حیدری کہنے لگا پتہ ہی نہیں لگا بنی کی ہے سرکار بیٹھ گئے نا تے سارے چودھریاں والوے کہ میرے نبی فرما منو کیوں بلائے
حبیب کہنے لگا جی میں بلایا. میرے نبی حبیب الوے کے فرما جی. کہنے لگا میں یمن چو آیا. تسی دسو تہاڈا دعویٰ کی ہے؟ فرما میرا دعویٰ کہ میں اللہ دا آخری نبیاں تے او وحدہ لا شریک ہے. اللہ دی وحدانیت اپنی ختمی رسالت دا اعلان سنایا. حبیب یمنی کہنے لگا کہ میں ابو جال دا بچپن دا یاراں اسی تجارت کٹھے کرنے ہاں, اسی تاجراں دونوں یاراں. میں نو ابو جال نے بلایا اگر تسی نبی ہو تے میں تو ہڈ کل دو سوال کرنا چاہنا. اگر میرے سوالہ دا جواب دے دیو تے میں تسلیم کر جاواں گا تسی نبی ہو. نبی پاک نے فرمایا سوال کرو. حبیب کہنے لگا کہ پہلا سوال میں کراں گا, جواب تسی دیو گے. دوسرا سوال بھی تسی دسو گے کہ میں کی پوچھنا چاہنا تے جواب بھی تسی دیو گے. مسکرا کے حبیب کردگار نے فرمایا سانو قبول ہے, سانو قبول ہے. پہلا سوال کرو. حبیب کہنے لگا کہ نبی موجزے لے کے آندے نے. پہلا سوال ہے کہ تسی موجزے بھی لے کے آئے ہو. فرمایا اللہ نے میں بنا کے موجزہ بھیجا ہے. کہنے لگا کہ تو ہاڈا دعویٰ میں نبی ہاں تے ابو جال میرا یار کہندا تسی معاذ اللہ جادوگر ہو تے جادو زمین تے چل دے, آسمان تے جادو نہیں چل دا. کہنے لگا اگر تسی نبی ہو تے کوئی آسمان والا موجزہ دکھاؤ تو ہاڈی نبوت دی دلیل ہو جائے گی تے ابو جال جھوٹا ثابت ہو جائے گا کہ جادوگر نے. تسی آسمان والا کو موجزہ دکھاؤ. نبی کریم علیہ السلام نے فرمایا تو حبیب اپنی مرضی دا موجزہ مانگا سی اویں دے بکھا دینے. حبیب یمنی سوچ کے کہنے لگا کدے چان توڑ کے وہ کھا دیو نا, کدے چان توڑ کے وہ کھا دیو نا. اس ویلے دن سی رات نہیں سی. نبی کریم اسے ویلے اٹھ کے کھڑے ہو گئے تے حضور نے فرمایا ہونی چلو آؤ پہاڑ دی چوٹی تے چان توڑیے. نوجوانوں دن دے ویلے تے چان دا ویلا بھی نہیں ہے بھی سورج سامنے. دیری نہیں لائی میرے نبی نے, حضور نے فرمایا ہونی اٹھو. کالے دے والی کوہ ابو قبیس والے ٹر پہ نوجوان ابو جال بھی ٹریا, بی بھی ٹریا, اتبا اتبا شابہ بھی ٹریا, سارے مکہ دا چودری ٹر دے لگے جا رہی. ابو جال دا چہرہ لٹک گیا. نادے نے پوچھا چاچا جی کی ہویا جائے؟ کہنے لگا تینوں نہیں پتا انہیں کیا دیتا ہے, انہیں کر دینا. کیا دیتا ہے انہیں کر دینا. ابو جال دا چہرہ لٹک گیا. آج بھی صفا مروہ والے دروازے چو حرم کعبہ چو نکلی ہے دائیں طرف جڑی پہاڑی ہے نا انہوں کوہ ابو قبیس کہندے ہیں. اس پہاڑی دی چوٹی تے لے کے میرے نبی مکہ دے سارے چودریہ تے حبیب نو کھڑے ہو گئے. نبی پاک نے سورج وال ویکھ کے نہ تے آ میرے وال ویکھ کے جے ہن اشارہ کیتا. سورج غروب ہو گیا, دن دے ویلے رات اور سامنے 14ویں رات دا چان پہ چمکے. حبیب الوے کے سید اعلیٰ فرما لگے حبیب دیکھ رہے ہیں؟ کہنے لگا جی دیکھ رہے ہیں. فرمایا توڑ دے ماں؟ کہنے لگا توڑ دیو. ہن تسا میرے وال ویکھو گے تے گل پھر سمجھ آنی ہے. توڑ دیو. میرے نبی نے نا سبحان اللہ اشارہ ہی کیتا ہے, انگلی نہیں ماری, اشارہ کیتا ہے. تے چاند دے ہو گئے دو ٹکڑے. اللہ نے قرآن مجید فرمایا اقتربت الساعۃ وانشق القمر. اللہ فرماندا قیامت ہن نیڑے آ گئی, ہن چاند دے دو ٹکڑے ہو گئے نے, قیامت دا قرب آ گیا. چاند دا ایک ٹکڑا پہاڑ دے اس طرف تے ایک ٹکڑا اس طرف. اشارہ ہی کیتا ہے. او جدے اشارے چ نہیں طاقت ہے, او دے ناخن چ کنی کو طاقت ہوئے گی. تے جدے ناخن چ اتنی طاقت ہو دی انگلی چ کنی ہوئے گی, جدی انگلی چینی ہو دے ہاتھ وچ کنی, تے جدے ہاتھ چینی ہو دے بازو چ کنی, تے جدے بازو چینی اس محمد دے وجود دے عطا نو رب نے کنیاں کو طاقت دیتی ہوگی. کیسی ہمت تے طاقت ہوئے گی میرے نبی. او دی تے انگلی دے ناخن دے اشارے نہ چند ٹکڑے ہو گئے. نوجوانوں چلتا ہے کہ ٹکڑا مار دے در کی در آ گیا.
पहाड़ दे दर दर आ गए। हबीब कहने लगा जरा जोड़ भी दे आज। मेरे नबी इशारा कीता चन जुड़ गया ते चन च आवाज आई कमली वाले आओ। अज दौड़न ते जोड़न दियां गल्लां करदे ने इन्हां नूं की पता होवे जदों हलीमा दे घर पंगूड़े च इशारे करदा रहे मैं ते उदों तेरे इशारियां ते नचदा रहा। अज तोड़न ते जोड़न दियां गल्लां करदे हो। मैं होर आसान कर देवां तुसी या मैं घरों टुरीए या बाहर परदेश चो बाप आवे ते बच्चे कहते अबू जी मेरे लिए फलां खिलौना लेके आना। पहले बाप मिट्टी के खिलौने लैके आउंदे सन हुण प्लास्टिक दे या लोहे दे खिलौने ने ते बच्चा लाडला होवे ते थोड़ी देर खेड के खिलौना तोड़ देवे ते मां डांट के कहंदी है तेरे बाप ने एडा महंगा खिलौना लियांदा तू तोड़ दिता है ते बाप कहंदा फिर की होया तोड़ दिता है मैं होर लै देवांगा ते जे उन्हें तोड़ भी दिता है ते ओदा ही सी ना भाई जे तोड़ देता है ते ओदा ही सी ना। साडे बच्चे दुनियादार साडे बच्चे मिट्टी दे बने इंसान ते खिडौने भी मिट्टी दे ते प्लास्टिक दे। मेरा नबी नूर दा बनया ना ते वाजा अलल कमरा नूर आ चन भी नूर दा बनया ना। रब ने नूर नूं नूर दे खिडौना दिता है। हलीमा दे घर खेड लैंदा है तोड़न दी वारी आए तोड़ लैंदा है उत्तों आवाज आउंदी है भावें खेड भावें तोड़ है तेरा ही ना है ते तेरा ही सोहणिया भावें खेड लै भावें तोड़ दे है तेरा ही ना। अल्लाह ने यार नूं खिलौने भी नूर दे अता फरमाए। गिरामी कदर मेरे नबी चन तोड़ भी दिता जोड़ भी दिता। हुण हुजूर ने हबीब अल वेख के फरमा हुण दूसरे सवाल दी वारी है। कहने लगा हुण सवाल शरत के मुताबिक तुसा दसना है कि मैं की पूछना चाहना ते जवाब भी तुसा ही देना है। कौलैंद वाली ने फरमाया हबीब सवाल है यमन दे अंदर तेरी एक बेटी है तेनों अपनी बेटी नाल बड़ा प्यार है। तेरी बेटी दिमाग दी मजूर है अखा दी नबीनी है कन्ना दी डोरी है जुबान दी गूंगी है जिस्म दी मफलूज है। तेरा इरादा है अल्लाह तेरी बेटी नूं शिफा दे देवे। हबीब ने कदमां ते हथ रखे कहने लगा कमली वाले कलमा पढ़ाओ। फरमाया हबीब होया की आओ। कहने लगा अंदरों आवाज आउंदी है जेड़ा मक्के बह के यमन दियां सच्चियां दसदा है ओ फरशां ते बह के अरशां दियां भी सच्चियां ही दसदा है। उन्हें कलमा पढ़िया मेरे नबी फरमा जा तेरी बेटी नूं अल्लाह ने शिफा दे दी है। हबीब यमन आया उन्हें दरवाजा खड़काया अंदरों बेटी दी आवाज आई बाबा मैं पई आउणी आ। ओदी बेटी ने दरवाजा खोले आओ सीने लगा के कहने लगा नी दिए ऐसी बाबा कितों मिलिया ने। कहने लगी दोपहर वेले लेटी साऊ सुनिया मैं दिन वेले रात हो गई एक सोनी शक्ल वाला आया मेरे जिस्म से हाथ फेरिया शिफा मिल गई। ते कहने लगा बेटी कलमा पढ़ ले तेरे बाप ने भी पढ़ लिया है। हबीब कहने लगा नहीं दिए मैं बड़ा नसीबा वाला मैं उस नबी नूं वेख के कलमा पढ़ के आया। कहने लगी वे बाबा मैं तेरे ना बहुती नसीबा वाली हाँ। कहने लगा नहीं दिए वो किवें। कहने लगी बाबा तू ते जाके पढ़ के आए मैनू आके पढ़ा के गया।